شان قسم خدا دی رمضان دا بھی چڑھدا ہے خوشی ہوندی ہے رحمتاں والا مہینہ آیا ہے شان عید دا بھی چڑھدا ہے خوشی ہوندی ہے ہاں روزہ داراں نوں رب دی بارگاہ والوں انعام ملے گا لیکن قسم خدا دی سارے چند سارے رلا لئیے اینی خوشی نہیں ہوندی جنی خوشی ربیع الاول دے چند دی ہوندی ہے کیونکہ چند چڑھے آیا مینا دے لال دا چند چڑھے ہاتھ اٹھا کے سارے کہنے چند چڑھے آیا مینا دے لال دا اے چنہ ربیع الاول دے چنہ تیرے تو لاکھ واری صدقے تیرے تو کروڑ واری صدقے تیرے تو اسی اپنی جان وار دئیے تو وہ چاہنے جدے والے سونے محبوب دی انگلی ہوئی تو توڑ کے اپنے آپ نو بھی آقا دا میلاد منایا اسی آخنے چند چڑھے آیا مینا دے لال دا بھئی چند چڑھے آیا مینا دے ترازی صاحب کاری صاحب مولوی صاحب خطیب جی رولا پائی جاندے چند چڑھیا ہاں ہاں اے او چند کنیاں دے سینے تھار دیندے منکرانو سار دیندے قسم خدا دی اے دے عیداں دی عید ہے قسم خدا دی اے دے بہاراں دی بہار ہے کاری صاحب پھر کرنا کی ہے اے چند ویک کے سانو درس کی دیندے درس نہیں میں تے عرض کرنا ماں او چرچا کریے ہاں شمیل جپال دا او بیلیو او سجنو او سنیو او یا رسول اللہ کہنے والے ہو سنی ماما دے سنی پترو لکھا تانو مبارک کیون او ویکھو او چند چڑھیا جے جس چند دے سکے ساریاں عیداں نصیب ہوئیاں نے سجاؤ درودہ دے نال لبانو سجاؤ نیک عمال دے نال اپنے بدن نو سجاؤ سونے نبی پاک دیاں سنتاں گلیاں بازار سجاؤ ایک دوجے نو مبارکاں دیو تے نالے گلے لگ کے آکھو چرچا کریے ہاں شمیل جپال دا بھئی چرچا کریے ہاں شمیل جپال دا چرچا کریے ہاں شمیل جپال دا کیوں چند چڑھے آیا مینا دے جن کے آنے سے دونوں جہاں سج گئے اس نبی کی ولادت پہ لاکھوں سلام جس سہانی گھڑی چمکا طیبہ کا چاند اس دل افروز ساتھ پہ لاکھوں سلام چند چڑھے آیا مینا دے نام کیوں نہ سرکار دا جدا نامی لجاں پال دا چند چڑھے آیا مینا دے لال دا جن کی آمد کی برکت سے یسرف مدینہ بنا اس نبی کی آمد پہ لاکھوں سلام چند چڑھے آیا مینا دے دست بستہ ہیں کھڑے آقا حاضر سب غلام پیش کرتے ہیں غلاماں